نچانا اقبال کا پاکستان نہیں، 13,000 پولیس کی نگرانی میں کرکٹ میچ کرانا اقبال کا پاکستان نہیں، یہ ہے اقبال کا پاکستان، دہر میں عشق محمد سے اجالا کر دے۔ یہ اقبال کا پاکستان ہے جو میں بات کر رہا ہوں۔ ہاں جی، فریاد یا فرنگو دل آویزی یا فرنگ، فریاد شیرینیوں پرویزی یا فرنگ، عالم ہما ویرانا از چنگیزی یا فرنگ، معمار حرم باز بتا میر جہاں خیز، از خواب گراں خواب گراں خواب گراں خواب گراں۔ اقبال کہنا اٹھو مسلح بہت سو چکا، اٹھو مسلح بہت سو چکا، اٹھو مسلح بہت سو چکا، اب خود اٹھ کر حضور کے دین کی حفاظت کر۔ اٹھ شرع یورپ از نزائے کیلو کال، بررا کرداس بر گرگاں حلال۔ اقبال کہنا میں یورپ پڑھ کے آیا، اتھوں دے سارے بدماشاں نے فیصلہ کر لیا جتھے بھی مسلمان بھیڑ ملے انہوں کھا جا، ذبح کر کے کھا جا، ایویں کھا جا، تینوں کوئی نہیں پوچھے۔ نقش نو اندر جہاں باید نہاد، از کفن دزداں چے امید کشاد۔ اقبال کہنا اٹھائے اپنے حرم اور دین کی خود حفاظت کر، کفن چوروں سے تمہیں امید ہے کہ تمہاری قبریں سلامت رکھیں گے؟ یہ اقبال ہے۔ میں ویسے چھڑ پہ ہاں اقبال دی طرف، ہاں یہ اقبال ہے جو میں قلندر لاہوری کی بات کر رہا ہوں۔ آج پوری قوم جناب قرآن، اقبال کہندا علم حق را در کفان داختی، باہر نانے نقد دین در باختی۔ اقبال کہندا ہے قرآن تے حدیث تے بخاری تے شفا شریف، اے تے تیرے خیال وچ بھی کدنی گزری، اے تے تو چک کے رکھیاں کنڈ پیچھے۔ علم حق را در کفان داختی، باہر نانے نقد دین در باختی۔ تے ساری زندگی ٹکر واسطے ABC پڑھدا رہا۔ حفظ قرآن عظیم آئی، اقبال دے شعر میں سارے پڑھ رہا ہوں۔ حفظ قرآن عظیم آئی نے تست، حرف حق را فاش گفتن دین تست۔ اقبال کہندا تیرا کام سیا قرآن چک کے پوری دنیا تے پھردا، اٹھو باہر نکلو، یہ قرآن وہ ہے جو ہمارے آقا پر نازل ہوا۔ حفظ قرآن عظیم آئی نے تست، حرف حق را فاش گفتن دین تست۔ اے میں جڑی شعر پڑھ رہا نا اے جلال نال، اقبال کہندا ہے ہاں اے تے میں شعر پڑھ جاواں۔ آئے ہائے اقبال قلندر لاہوری جڑے جلال میرا آیا نا اس دے بھی اقبال گل کرنا، کہندا نساکی ناز پیمانہ گفتم، حدیث عشق بے باکانہ گفتم۔ اقبال کہندا میرے کلام وچ نہ شراب دیاں گلاں، نہ شرابیاں دیاں گلاں، نہ پینے والے دیاں گلاں، نہ پلان والے دیاں گلاں۔ ہاں ایک بات ضرور ہے، میں حضور کے عشق کی بات بڑے بے باک ہو کر کرتا۔ کیوں جی؟ میں کہا کیوں یورپ وچ پڑھیا تو کہنے لگا نہیں یورپ وچ نہیں پڑھیا، شنیدم آج از پاکان امت۔ کہنے لگا میں صدیق اکبر تو لے کے غازی علم الدین تک انجی سنیا، شنیدم آج از پاکان امت ترابا شوخی رندانہ گفتہ۔ علم بیش کز از تاغوتیاں۔ اقبال کہندا علم ہوئے بغیر عشق تو تے شیطانی علم ہے۔ علم بیش کز از تاغوتیاں، علم باش کز از لاہوتیاں۔ اقبال کہندا عشق تو بغیر علم ہوئے تے شیطانی، عشق دے نال علم ہوئے تے اللہ دی عطا ہے۔ او مدادو او کتابو او قلم۔ کیوں جی؟ اقبال کہندا قلم دوات نماز او مدادو او کتابو او قلم، او صلاتو او امامو او حرم۔ اقبال کہندا مولوی نو بھی سیدھا عشق رکھ سکدا، مولوی دے علم نو بھی سیدھا عشق رکھ سکدا، تے کعبے جا کے بھی بندہ بے ایمان نہ بنے او بھی عشق رکھ سکدا، ورنہ اتھے واپس آ کے ہیں کرے گا۔ ہاں او بتا دو او کتابو قلم بھی سیدھا عشق رکھ سکدا، تے لکھائی بھی سیدھی عشق رکھ سکدی۔ اس تو بغیر عشق تو بغیر کوئی گل کوئی نہیں۔ کیوں جی؟ عشق سلطان ہے، عشق سلطان است و برہان مبین، عشق را ہر دو عالم زیر نگین۔ اقبال کہندا عشق کھلی دلیل بھی ہے تے بادشاہ بھی ہے، دو میں عشق دو میں جہان عشق دے تھلے، لا زمانو دوش و فردا یزو، لا مکانو زیر و بالا یزو۔ اقبال کہندا عشق ہے لا زمان۔ میں ہن حاجی صاحب دی قبر تے حاضر ہویا، میں کہا تے پیو دی قبر تے بھی اتنے پھول کوئی نہیں پاندا، کنے پا دیتے پھول ہے جی؟ قبر پہ کوئی پوچھنے والا نہیں ہوتا، شمع بھی جلاؤ تو اجالا نہیں ہوتا۔ اے قبراں تے پھول ایویں نہیں پیندے، ایویں نہیں پیندے پھول۔ ہاں جی ایویں نہیں پیندے، ایویں جو بکواس لوگ کر دیں، 2 دن پا کے ویکھو پتہ لگ جائے۔ اپنے پیو دی قبر تے سال بعد لوگ بیزار ہوندے، کھجی کوئی نہیں پاندا جا کے پنڈاں وچ، کھجی اور کھجور پاندے نا ٹہنیاں کٹ کٹ کے پنڈاں۔ اپنے پیو دی قبر تے کھجور پان واسطے تیار کوئی نہیں۔ تے داتا صاحب تے غازی علم الدین